بسم اللہ الرحمن الرحیم. آیت کی ٹرانسلیشن ایک سی وَمِنَ النَّاسِ اور کچھ لوگ جو ادوگ ممیو سنگھ جو میں یجادلو جو جھگڑا کرتے ہیں جو لنریبا لو نریبا فی اللہ اللہ کے بارے میں اللہ کی متانگ دا بغیر علم بے جانے بوجھے کھنگ بکھنگ دبا اللہ کی مرم دا نہ لو نریبا ادوگ ممیو سنگھ ادو ویتبعو پیروی کرتے ہیں ادوگا تنگی لبا کل شیطان ہر شیطان ادوگ ممخل کی شیطان مریض سرکش لمحین با شیطان لمحین بگی تنگی لبا علم یاودا بدا چیت نبا توریبا اللہ کی متانگ دا ادوگی میوی سنگھ دو تفسیر دا ینگسی سیگیسی لمحی لبا کانگو سنگھ ویتبع کل شیطان میں لمحی لبا سرکش شیطان بوئی لبا کنا علم یاودا بدا یجادلو فی اللہ بغیر علم تفسیر دھائری دین کی مرم دا اللہ کی مرم دا ہے دین کی مرم دا کھنگ دا بدا یہ نہ لو نریب علماء سنگھ نم اسلام مستنبت توری دین کی علم چپچانا ماگی متک چانا یاو دا بدا دین کی مسائل دین کی وفم سنگھ دی یہ نہ لو نبا توبتا رگا دی مدید و اران بنی پتہ بتا بگنی اللہ نے کوئی بکن بھی بوئی سنوار البتو دگی آمین.